دا بیان شروع ہو جائے اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا جی فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا لوگوں قرآن مومنہ واسطے باعث رحمت جے قرآن مومنہ واسطے باعث شفا جے رحمت انہوں ملے گی جڑا قرآن پڑھے گا شفا انہوں ملے گی جڑا قرآن پاک دی تلاوت کرے گا آج اسی قسم تے قرآن دی اٹھونے لیکن قرآن پڑھ دے نہیں اخبار پڑھیا جاندہ لیکن قرآن نہیں جے پڑھیا جاندہ اللہ دی قسم اٹھا کے کہنا لوگو جیڑا بندہ قرآن نال جڑ جاندہ ہے اللہ دی قسم اللہ انج بلند کر چھڑ دا جی میں چمکدا سورج چمک رہا جی آؤ قرآن نال پیار پاؤ قرآن نال محبت پایا جی حضرت ابوبکر صدیق آج اسی بھی کلمہ نبی پاک دا پڑھے ہے لیکن نبی دے صحابہ بھی کلمہ نبی پاک دا پڑھے ہے حضرات کلمہ نبی دا پڑھ دے ہو نبی دی سیرت دا مطالعہ نہیں کر دے کلمہ پڑھ دے ہو قرآن نہیں پڑھ دے کلمہ نبی دا پڑھ دے ہو بخاری دا مطالعہ نہیں کر دے کلمہ نبی دا پڑھ دے ہو مسلم دا مطالعہ نہیں دے کر دے حضرات ویکھے آجے کلمہ میں تسی نہیں پڑھے ہے کلمہ حضرت ابوبکر صدیق نے بھی پڑھے ہے لیکن صدیق نے کلمہ پڑھن تو بعد قرآن نو پڑھے ہے قرآن دا ترجمہ پڑھے ہے معنی مفہوم سمجھے ہے اللہ دی قسم جیڑا بندہ قرآن سمجھ کے پڑھ دے قرآن دا ترجمہ پڑھ لیندے پھر اذان ہو جائے ان دی دکان کھلی نظر نہیں ہوندی وہ بندہ کام کار کردہ نظر نہیں ہوندا وہ پھر سب کچھ قربان کر دیندہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن تو بعد سب کچھ قربان کر دیتا دین اسلام واسے کیوں انہاں سمجھ کے پڑھیا اسلام نو قرآن نو آج اسی جلسہ سن لینے ہیں تے 10 سال پورا سون جانے ہیں عمل اسی نہیں جے کر دے ساری رات دے جلسے لیکن عمل تو خالی ہیں ساری رات دا جاگنا لیکن نماز تو اسی خالی ہیں حرمت رسول دا نعرہ تے لونے ہیں لیکن نبی دی سیرت عمل نہیں جے کر دے حرمت رسول دا نعرہ تے لونے لیکن حضرات فجر دی نماز نہیں پڑھ دے بڑا قسمت والا ہے جیڑا آج کل فجر دی نماز جماعت نال پڑھ دے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن نبی دی سنت قبول کرنے واسطے تیار نہیں نبی دی حدیث قبول کرنے واسطے تیار نہیں آؤ حضرات حضرت صدیق جیسا ایمان لے کے آؤ کلمہ پڑھو جویں دا صدیق نے پڑھیا جی اللہ دی قسم سب کچھ قربان کر دیتا صدیق نے تے میں انجھے کیا کرنا انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے اچھی کہہ دیو سبحان اللہ انہاں تے جانا دے دیتیاں نبی دے صحابہ تسی کی قربان کیتا پورے سال اندر پورے مہینے اندر کیڑی اسلام واسطے قربانی دیتی ہے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے حبشی نو وے خلاؤ ذرا بھی نہیں ڈولیا بال دے او کولیا تے ننجے ہوڑی بولیا کینے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے بڑی محبت والا جملہ گل سنن والی جی سفرم دے ویچ جیسے مڈیاں تے چایا اے سفرم دے ویچ جیسے مڈیاں تے چایا اے ساپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا اے آج بھی او آقا جی دے نال ستنے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے آخری جملہ بڑی محبت والا پیار والا آقا دے اشاریاں تے قربان ہو گئے نبی دے صحابہ جتے نبی دا آرڈر آ گیا نبی دی حدیث آ گئی نبی پاک دا فرمان آ گیا سر تسلیم میں خم کر دیتا ہے برادری دے رسم و رواج نو نہیں ویکھیا خاندان دے رسم و رواج نو نہیں ویکھیا دیکھیا نبی دی حدیث آئی پیغمبر دا فرمان آیا ساریاں گلاں چھڑ دیتیاں نے میں کی کہہ رہا
آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے گھر توجہ کریا جی گھر بار بیوی بچے میرے ہاتھ وال ویکھو گھر بار بیوی بچے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے اللہ دا قرآن اعلان کر رہا جی فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن مومنہ واسطے شفا ہے قرآن مومنہ واسطے باعث رحمت ہے لیکن شفا انہوں ملے گی جڑا قرآن پاک تی عمل کردہ ہے قرآن دی تلاوت کردہ ہے قرآن پاک نو روح دی غذا بڑھاوندا ہے صبح دوپہر شام قرآن دی تلاوت کردہ ہے انشاءاللہ جدو اسی صحیح معنی اندر قرآن اور حدیث دے پاک دے پابند بن گئے ساڈی دنیا میں بہتر بن جائے گی ساڈی آخرت بھی بہتر بن جائے گی اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر حضرات یہ تھے فاضل نوجوان جناب حضرت مولانا محمد حسین مدنی صاحب جو اپنے خیالات کا اظہار فرما رہے تھے